بیک ناظرین، اور پتنگ بازی دی، بسنت دی جیہڑی گل بات ہے اوہ چلدی پئی ہے۔ پروگرام دے اس حصے دے وچ وی آپاں ایہی گل بات جاری رکھاں گے اور میرے نال موجود نیں، کائٹ آرڈیننس دے اتے جیہڑا نا اوہ عمل درآمد کس حد تک ممکن ہے اور اس واری بسنت کنی محفوظ ہے، اسی حوالے نال جیہڑا نا اوہ کائٹ ایسوسی ایشن دا کی موقف ہے، ایہدے اتے ہی گل بات کراں گے آپاں۔ میرے نال جیہڑا نا اوہ اس ٹائم موجود نیں آل پاکستان کائٹ ایسوسی ایشن دے صدر محمد شکیل شیخ صاحب۔ شکیل شیخ صاحب، بہت شکریہ، تسی ٹائم دتا، ویلکم کرنے اپنے پروگرام دے وچ۔ اور پہلا سوال جیہڑا میں کرنا چاہنی ہاں اوہ ایہہ ہے کہ بسنت اک بڑا خوشیاں دا تہوار ہے۔ حکومت نے 25 سال بعد مشروط بسنت جیہڑی ہے نا منان دی اجازت دے دتی ہے۔ حکومت دے اس فیصلے نوں تسی بذات خود کداں دیکھدے؟ سب توں پہلے تے میں ایکسپریس نیوز والیاں دا بڑا بڑا شکریہ ادا کرنا کہ اوہناں نے اس موضوع دے اتے، بسنت دے ایونٹ دے اتے اوہناں نے ایہہ ٹانس لتا ہے۔ تے جیہڑا تہاڈا سوال آیا نا جی، اک تے سب توں وڈی گل ہیگی ہے کہ بڑا وڈا خوشی دا دن ہے کہ حکومت نے ایہدے اتے انیشیٹو لتا اور ایہہ اوہناں لوکاں واسطے جیہڑے وچارے بالکل بے روزگار ہوئے سن۔ 2.5 کروڑ بندہ ہے جیہڑا اس تے کاروبار دے نال منسلک سی اور اوہ کنے دعاگو نیں گورنمنٹ آف پنجاب دے کہ اوہناں نے ایہناں واسطے ایہہ خوشیاں دا جیہڑا اک بالکل زمین دے وچ بوس ہو گیا سی، اج اوہ دوبارہ اس چیز نوں جیہڑا ہے ایونٹ نوں گورنمنٹ آف پنجاب نے ایہنوں دوبارہ جیہڑا نا کران دا وعدہ کیتا ہے۔ ایہدے نال ثقافتی جیہڑے ہیگے نیں اوہ وی بڑا زبردست رہے گا۔ اوورسیز پاکستانی جیہڑے نیں اوہ بڑے خوش نیں اور پاکستان دے وچ دیکھو، اگر اوورسیز پاکستانی پاکستان دے وچ آندے نیں تے اوہ کنا اوہناں دا اچھا، اوہ پاکستان نوں وی فائدہ ہوئے گا، پنجاب نوں وی فائدہ ہوئے گا۔ جیہڑے لوک ایہدے نال منسلک ہیگے نیں، تسی منسلک جیہڑے لوک نیں اوہ دیکھو کیہڑے کیہڑے ہیگے نیں۔ اوہ تہاڈے ہوٹل توں لے کے جیہڑا تھلے اک وچارا پانی ویچن والا ہے نا، اوہ وی اوہدے چ منسلک ہے، اوہدی وی اللہ تعالیٰ نے اوہدا وی روزگار لکھیا ہے۔ تے ایہہ بڑی خوش آئند گل ہیگی ہے کہ پنجاب گورنمنٹ نے، مریم نواز نے ایہہ چیز نوں دیکھدے ہوئیاں کہ نہیں، ایہہ کم ہونا چاہیدا ہے، خوشیاں آنیاں۔ ہن خوشی رہ کیہڑی گئی ہے؟ کوئی خوشی نہیں ہیگی پاکستان دے وچ۔ تے ایہہ اگر اوہناں نے انیشیٹو لتا ہے تے اسی اوہناں نوں بڑا سراہنے ہاں جی۔ اور ایہدے وچ میں سپیشلی اپنے اک دو بھائی نیں، اوہناں دا میں نام ضرور لیاں گا، جنہاں نے پچھلے 1.5 سال توں ایہدے اتے ایفرٹ کیتی۔ اوہ ملک گوگی صاحب نیں اور عمیر مسعود صاحب نیں، جیہڑے میرے چیئرمین وی نیں اور وائس چیئرمین وی نیں۔ اوہناں نے جیہڑی ایفرٹ کیتی ہے، اوہ اس ایفرٹ دی وجہ نال اللہ تعالیٰ نے اج سانوں ایہہ دن دکھایا جی۔ اچھا، مینوں ایہہ چیز دسو کہ ویسے کہ بسنت دے حوالے نال حکومت نے، میں اپنے پورا، تسی تاں مینوں ہن جوائن کیتا ہے، میں پورے انٹرو دے وچ اوہ پورا جیہڑا آرڈیننس ہے اوہ دتا ہے اور حکومت دی طرفوں جیہڑا آرڈیننس بنایا گیا ہے اوہ کافی سخت بنایا گیا ہے۔ اس آرڈیننس دے اتے تہانوں کی لگدا ہے کہ عمل درآمد جیہڑا ہے اوہ ہو پائے گا یا ہو جائے گا عمل درآمد؟ ایتھے میں تہانوں اک گل ذرا دس دینا، میں آل پاکستان کائٹ فلائنگ ایسوسی ایشن دا پریزیڈنٹ ہیگا واں۔ میرے نال میرے تن بھائی نیں جیہڑے میرے نال جڑے ہوئے نیں اور فور بردرز دے ناں تے اسی جانے جاندے ہاں۔ اور میرے نال جیہڑے ساڈے لیگل ایڈوائزر نیں ملک، ان کا نام ہے عقیل ملک، وہ سپریم کورٹ کے وہ وکیل ہیں۔ اوہناں نے جیہڑا مسودہ تیار کیتا، قانون تیار کیتا اور ڈی جی والڈ سٹی دے جیہڑے لیگل ایڈوائزر نیں سعود چیمہ صاحب، اوہناں نال مل کے اک مسودہ جیہڑا تیار کیتا، اسی تے ایس توں وی سخت اقدامات کرن جا رہے ہاں اللہ دے حکم دے نال، کیونکہ جدوں تک اسی سختی نہیں کراں گے نا، اودوں تک ایہہ کم نہیں ہو سکدا۔ تے اسی ایس او پیز دے مطابق، جیہڑے ایس او پیز اسی گورنمنٹ نوں دتے نیں، اسی اوہدے مطابق ہی اسی کم کرنا ہے۔ اچھا، شکیل صاحب، حکومت تاں ایہہ وی کہندی ہے کہ جی ہن سارا کجھ جیہڑے ویچن والے نیں اوہ ذمہ دار ہون گے۔ تہاڈی جیہڑی ایسوسی ایشن ہے اوہ اس چیز دی ذمہ داری جیہڑی ہے اوہ قبول کردی ہے؟ دیکھیے، ایسوسی ایشن کا کوئی کام نہیں ہے کہ کوئی ذمہ داری قبول کرے۔ اصل میں ہوتا یہ ہے کہ لوگوں کو غلط جو ہے نا وہ دی گئی تھی چیزیں، غلط چیزاں دتیاں گئیاں سن، جیہدے وچ اوہناں نے کہیا جی دھاتی ڈور، دھاتی ڈور ہوندی نہیں، پہلی گل، کیونکہ دھاتی ڈور دا کوئی کائٹ فلائنگ دے نال کوئی تعلق ہی نہیں ہیگا۔ ہاں، جیہڑے چموڑدے سن نا، گڈیاں چموڑدے سن، اوہ تار لگاندے سن، جیہدے اتے اسی انیشیٹو لتا ہے کہ الحمدللہ، الحمدللہ، اسی ایہہ ہن کم نہیں ہون دینا۔ جیہڑا اڑائے گا، اوہدے جیہڑے والدین نیں اوہ خود لک آفٹر کرن۔ اوہدے وچ نہ ایسوسی ایشن ذمہ دار اے، نہ ہی گورنمنٹ ذمہ دار اے۔ اچھا، مینوں ایہہ سمجھ نہیں آندی ویسے، دھاتی جیہڑا ڈور ہے، ایہدا بڑا مسئلہ ہے ویسے، اور ایہہ سمجھ لو سب توں وڈا مسئلہ ہی ایہہ ہے۔ کائٹ ایسوسی ایشن کداں یقینی بنائے گی کہ جیہڑی دھاتی ڈور ہے اوہ مارکیٹ دے وچ نہ آئے، اور اس حوالے نال جیہڑا نا اوہ کیہڑی حکمت عملی جیہڑی ہے نا اوہ ہوئے گی؟ دھاتی ڈور ہوتی نہیں ہے۔ پہلی بات میں آپ کو یہ کلیئر کر دیتا ہوں کہ دھاتی ڈور نہیں ہوندی۔ ہاں، نائلون آندی اے، لیکن اوہنوں وی اسیں کنڈیم کر دتا ہے۔ اسیں کہیا نائلون وی بالکل، اسیں ہلے دو مارکیٹاں اسیں اون کیتیاں نیں۔ اک اسیں موچی دروازہ اون کیتا ہے تے اک اسیں بھگوان پورے the market اون کیتی ہے۔ ایس دو مارکیٹاں دے جیہڑے ہیگے نیں، اسیں سیکیورٹی خود کرنی اے، ساڈی لک آفٹر ہیگا ایس مارکیٹ دے اتے۔ اور ایہدے وچ صرف کاٹن دی جیہڑی ڈور اے، کاٹن دی 9 پلائی ڈور ہے جیہڑی استعمال ہونی اے، ڈیڑھ تاوا گڈا استعمال ہونا ہے تے ساڑ دی پتنگ استعمال ہونی اے۔ ایس توں علاوہ چھوٹی گڈی استعمال ہو سکدی اے، وڈی ایس توں علاوہ کوئی نہیں ویچے گا۔ جیہڑا ویچے گا، اوہدی رجسٹرڈ جیہڑی اوہدا لائسنس ہوئے گا، اوہ وی کینسل ہوئے گا اور اوہنوں 5 توں 7 سال اوہنوں قید ہوئے گی اور 20 لکھ روپیہ اوہنوں جرمانہ اسیں عائد کیتا ہے۔ تے جیہڑا سانوں دسے گا، جیہڑا ایسوسی ایشن نوں دسے گا، 50,000 روپیہ ساڈے ولوں اوہنوں ملے گا انعام۔ بہت شکریہ۔ اچھا محمد شکیل شیخ صاحب، مینوں ایہہ دسو کہ اگر خدا نہ خواستہ بسنت دے دوران کوئی نہ کوئی ایسا جان لیوا حادثہ ہو جاندا ہے تے فیر ایہدا ذمہ دار کون ہوئے گا؟ دیکھو، میری گل سنو، اک جیہڑی اللہ ولوں آئی ہوئی ہے، اوہ تے کوئی نہیں روک سکدا، لیکن اسیں گورنمنٹ نوں اک سیکشن 4 دے وچ اسیں اوہناں نوں اک امینڈمنٹ کیتی۔ اسیں کہیا ہر موٹر سائیکل دے اتے، جس طرح تسیں ہیلمٹ جیہڑا ہے اوہ موٹر سائیکل دے اتے لازمی قرار دے دتا ہے، ایسی طرح موٹر سائیکل دے اتے وی اک راڈ جیہڑا ہے اوہ لازمی قرار دتا جاوے۔ سیکشن 4 میں ہم نے یہ لکھ کے دے دیا ہوا ہے ان کو، اسیں لکھ کے دے دتا ہے۔ تے اللہ دے حکم دے نال جس ویلے اعلان ہوئے گا، سب توں پہلے اسیں 10,000 جیہڑے ہیگے نیں نا جی اوہدے راڈ، اوہ اسیں موٹر سائیکلاں تے لانے نیں۔ اسیں ایسوسی ایشن ولوں 10,000 راڈ جیہڑے نیں اسیں لگانے نیں موٹر سائیکلاں دے اتے۔ شکیل شیخ صاحب، تسیں ٹائم دتا اور تفصیلی طور تے گل بات کیتی۔